غوث پاک رضی اللہ تعالیٰ فرماتے ہیں جڑے ویلے میں بغداد آیا فرماتے ہیں پہلے قرآن مجید حفظ کیتا ہو فرماتے ہیں جڑے ویلے میں درس نظامی عالم کورس کرنا شروع کر دیتا ہوں فرماتے ہیں 40 دن اور ختم ہو گئے غوث پاک فرماتے ہیں 1 دن گزرے یا 2 دن گزرے 3 دن گزر گئے فرماتے ہیں کئی دن واسطے کھان میں ملتا کچھ نہیں فرماتے ہیں میں دریائے دجلہ دے کنارے چلا جانا ہوں اتنے سویرے لوگ سبزی دھو کے جاندے ہیں فرماتے ہیں جڑے سبزی دے پتے بچ جاندے ہیں میں پتے کھا کے گزارا کرتا رہا ہوں فرماتے ہیں کدے کدی عالم ہو جاتا ہے کہ میں بھوک دے نال بے ہوش ہو جاتا ہوں لوگ مینوں مردہ سمجھ کے غسل کرا کے کفن پہنا کے جنازہ پڑھن لگ دے تے میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جاتا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ بچیاں نال اپنے نانے دے حجرے دے پار پہ کھیل دے ایک گل نان کہندی سن لو ایک گل داد کہندی سن لو پھر میں تانوں غوث پاک دی امی دی تے پھر ابو دی پھر تانوں غوث پاک دی سیرت سناواں گا یہ عنوان بڑا طویل ہے پر میں چونکہ ایک ہور محفل تے بھی جانا ہے تے نات خان بھی بیٹھے نے میں جلدی گل نوں سمیٹنا ہے غوث پاک بچیاں نال کھیل رہے تھے ایک عورت نے اپنی گود وچ ایک بچہ لے کے تے غوث پاک دے حجرے وچ گئی تھوڑی دیر کے بعد عورت جدوں باہر نکلی تے عورت روندی باہر آ گئی غوث پاک دا بچپن دوڑ کے مائی دے قریب گئے تے فرمان لگے بی بی میں تے ویکھیا کہ اس بابے دے بوئے تے لوگ روندے اوندے نے تے ہسدے جاندے نے تو روندی آئی ہے تو روندی جا رہی ہے مائی رو کے کہنے لگی بچہ میں تینوں دکھڑا کی سناوا تو چھوٹا جا بچہ ہے آپ نے فرمایا بی بی سنا نا مائی کہنے لگی بچہ کی دشا میرا بچہ بیمار ہو گیا مینوں کسی نے آکھیا بابے کھل جا کے دعا آخرا کیا اللہ اس بابے دیا دعا ماں قبول کر دائی کہنے لگی بچیاں میں اپنے پتر واسطے دعا کرانے آئی میں آکے عرض کی تھی بابا میرا پتر بیمار ہے ذرا میرے پتر واسطے دعا کر دے بابے نے نگاہ اٹھا کے آؤ سامان ول ویکھے آؤ تے آکھیا بی بی بچہ لے جاؤ لوہے محفوظ تے تیرے بچے دی زندگی کوئی نہیں آپ فرما دی بچے کہنے لگی مائی کہنے لگی بابے نے نہ آکھے آؤ تیرے پتر نے آخری ہچکی لئی تے میرے پتر دی روح پرواہ نے کر گئی ہے مائی رو کے کہنے لگی میں بچیا کی دساؤ اتھے لوگی خالی جھولیاں لگی ہوندے بھر کے جاندے میں تے بھری لے آ کے لٹاؤ بیٹھی آؤ غوث پاک مائی نو فرمان لگے بی بی رو نہ جا ایک باری بابے دے حجرے جی چلی جاؤ تے جا کے اکھی بابا جے اوتھے زندگی لکھی ہوندی تیرے کول کی لینے ہونا سی اوتھے زندگی لکھی ہوندی تے میں تیرے کول کی لینے ہونا سی گل مائی دے دل نوں لگی مائی اپنے پتر نو کنجی مردہ پتر لے کے نا تے ٹوری ٹوری تے غوث پاک دے نانا جی دے حجرے وال گئی نا تے غوث پاک فرماتے نے بی بی ٹھہر جا ایویں بابے تے الزام لگائی جانی ہے تیرا بچہ کدوں مریا ہے او ویکھ تیرا بچہ پہ کھیل دئی مائی نے ایسا کر کے کپڑا چکیا تے نیچے بچہ پہ کھیلے تسی ہو رولا بولو بار آواز نہیں جانی چاہیے اجے تے میں تانوں چیک پیا کرنا تساں تقریر کیویں دی سننی ہے میری طبیعت نہ ساتھ ہے پر الحمدللہ میں پھر بھی تانوں بغداد شریف تو سیدھا ڈائریکٹ مدینے چھڑ کے آنا ہے مائی دوڑ کے غوث پاک دے نانا جی دے حجرے دے اندر چلی گئی کہنے لگی بے بابا تو دیا کیا زندگی کوئی نہیں ویکھ میرا بچہ زندہ ہو گیا غوث پاک دے نانا جی نے آؤ سامان ول ویکھے آؤ ویکھیا لوہے محفوظ تے بچے دی زندگی بڑی لمبی لکھی ہے فرمان لگے بی بی میرے حجرے تو نکل کے کیتا کی آؤ کہنے لگی ایک نکا جہا بچہ پہ کھیل دا سی انہیں آکھیا مائی تیرا بچہ زندہ ہو گیا میں ویکھیا میرا بچہ زندہ ہو گیا غوث پاک دے نانا جی سمجھ گئے یہ تے میرے پترے دا کمال ہے اپنی چھڑی پکڑ کے باہر آئی تے غوث پاک نے فرماتے نے ٹھہر جا میں تیرا علاج کرنا غوث پاک اگے اگے نانا جی پیچھے پیچھے جا رہے فرماتے نے لوگوں
मैनू नाने कोलू बचाया जे गौसे पाक टुरे टुरे कब्रिस्तान चले गए फरमाते ने कब्रा वालियो मैनू नाने कोलू बचाया जे कब्रा दे मुर्दे कब्रा चों निकल के गौसे पाक नू घेरा पा लिया नाने ने जदू तो तेरे दा कमाल देखिया छड़ी सुट के फरमान लगे आजा मेरे सीने लग जाओ मैं कोई मारन ते नहीं आया मैं ते समझाने आया सा एडी छोटी उम्र रब दे राज नहीं खोली नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी नारे गौसिया नारे गौसिया एडी छोटी उम्र रब दे राज नहीं खोली दे जेड़े महरम राज हकीकतां दे ओ राज हकीकत खोल दे नहीं जिन्ना नहीं वेखिया ओ करन गल्लां जिन्ना वेख लिया ओ तां बोलदे ही नहीं पता लगे कि गौसे पाक दे नानके भी वली मेरा दिल करदा तर्जमा हजरत मियां मोहम्मद बख्श को ना करवा के आवा तुसी नहीं बोले नहीं ते मैं करवा ही देना सी थोड़े दिन पहले मैं शेखोपुर आया सा मैं तुहानू इंज दा नहीं सा छड़ के गया यार उच्चा बोलो सुभान अल्लाह जेड़ा हाथ नहीं ना चुकदा नाल दा बेली सहारा कराओ ते जगा के हिला के उच्चा बोलो सुभान अल्लाह स्टेज वाले मैनू पता लगे मैं अपने च बैठा यार तुसी भी बोलो महबूब सारे दा सांझा ही है आरफे गढ़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने जाओ तक नानक तक नानक बल्लो ऊंचा अते सुचा हसबो नसबो ए नबिया नालो घटना रे हर सिफत हर बसबो ए नबिया नालो घटना रे हर सिफत हर बसबो मेरे नबी ने फरमाया उलमा उम्मती का अंबिया बनी इसराइल फरमाया मेरी उम्मत दे उलमा बनी इसराइल दे नबियां वर्गे काम करनगे नबियां नालों घट ना रहा हर सिफतों हर वसबों ये ते गल हो गई नानकियां दी हुण एक दादकियां दी भी सुनावा ताकि तुहानू पहले पता लगे खानदान कितना अजीम है फिर तुहानू दसांगा मापे कितने अजीम ने फिर दसांगा पुत्र जेड़ा पैदा होया वो कितना अजीम है बगदाद के अंदर बारिश नहीं हो रही लोग बड़ी दुआ की थी नमाज इस्तिस्का भी पढ़ी पर बारिश ना आई तो लोग आखिया ओ सैयदा दा घर है गौस पाक दी फुफो उन्हां दा नाम सी हजरत बीबी आशा रज़ी अल्लाह तआला अन्हा सैयदा सन बगदाद दे मुअज़्ज़ज़ीन ने आख्या कि जाके सैयदजादी है तो कोल दुआ ना कराइए वलिया भी है मुअज़्ज़ज़ इलाके दे आए दरवाजा खड़काया सैयदजादी ने पूछा जी किधर आयो उन्हें आख्या सैयदा बारिश नहीं हो रही तो दुआ करो अल्लाह बारिश नाज़िल फरमाए कई बेली कहते हैं जी रब वलियां दा बहुत है साडा नहीं रब कहते अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अल्लाह फरमादा मैं सारे आलमीन दा रब हां ते रब ते सारे दा सांझा ही है ते वलियां दा बहुता रब है वलियां कोल दुआ क्यों करान जांदे हो अम्मी कोल करा लो अब्बू कोल करा लो ये तुसी वलियां कोल दुआ करान क्यों जांदे हो वलियां दे बूहे की लैन जांदे हो क्योंकि मसला उन्हां नूं असल वलियां नाल है इन्हूं सच्ची दसो सहाबा दा भी ते रब है सी ना पर वो दुआवां करान फिर मुहम्मद दे बूहे क्यों आउंदे सन हदीस पाक के चाहता मेरे नबी मिंबर ते बैठे थे एक पेंडू उठ के खलो गया ते सिर च हाथ मार के ना ते बड़े दुख नाल कहंदा कमली वालिया तेरे हुदियां भी मारे गए मेरे करीम ने फरमाया होया की अर्ज करदा या रसूल अल्लाह बारिश नहीं हो रही कई महीने गुजर गए ते जानवर प्यास ना मर चले ते फसलां हो नहीं रही ते या रसूल अल्लाह कहत पै गया ते लोगां दी औलादां पई मरदियां ते
عرض کردہ کملی والے دعا کر بارش آ جائے. پڑھے لکھے نوجوانوں میں سچی دسو جنہ تے جانور تے بچے مردے ہون گے انہاں دعا نہیں کی تھی ہونی. پر پیڑو آگیا نبی پاک کو کہہ لگا سونے دعا کر بارش آ جائے. حضرت انس بن مالک فرماتے نے میرے نبی نے فرمایا صحابہ ہاتھ چکو بارش دی دعا کریے. حضرت انس فرماتے نے انج کر کے صحابہ جب ہاتھ چک رہے تھے میں جلدی جلد آسمان میں دیکھا تے آسمان تے کوئی بادل دا ٹکڑا ہے ہی نہیں, بالکل آسمان صاف ہے. فرماتے نے انج کر کے ممبر تے بیٹھے جب میرے نبی نے ہاتھ چکے فرماتے نے میں انج نظر مار کے دیکھا تے او مدینے دے پہاڑا والوں نہ کالیاں بدلیاں مدینے وال ٹر پئیاں. اجے دعا نہیں کیتی جب میرے نبی ہاتھ چکے تے بدلیاں کالیاں مدینے وال ٹر پئیاں. آپ فرماتے نے نبی پاک نے ممبر تے بیٹھ کے عرض کی تھی یا اللہ بارش نازل فرما. بس میرے یار دے لبوں چوں اتنے الفاظ نکلے تے حضرت انس بن مالک فرماتے نے چھم چھم بارش شروع ہو گئی. آپ فرماتے نے رب کعبہ دی قسم اجے نبی پاک ممبر تے بیٹھے سن تے اتنی بارش تیز ہو رہی کہ مسجد نبی دی چھت پہ چوے تے بارش دے قطرے میرے نبی دی داڑھی مبارک تے پہ ڈگ دے نے. لو جی جمعہ دا دن بارش ہوتی نہیں, ہفتہ ساری رات بارش, ہفتے دا دن بارش, اتوار دی رات بارش, اتوار دا دن بارش, سوموار دا دن بارش, رات بارش, منگل بدھ جمعہ رات اگلا جمعہ آ گیا بارش ہو رہی. حضور ممبر سے بیٹھ کے خطبہ دے رہے, اوہی پنڈو اٹھ کے کھلو گیا. قالین والی دے سامنے کھلو کے نے اپنے سر دے وچ ہاتھ مارے کہ رو کے کہنے لگا کملی والے مارے گئے. میرے آقا نے فرمایا تھے پچھلے جمعے بھی رکھے آس عرض کردہ کملی والی آواز سونے مارے گئے. میرے نبی نے فرمایا پچھلے جمعے بھی کہنا سا مارے گئے. حضور نے فرمایا چاہنا کی عرض کردہ کملی والے آواز بارش بند کرا دے اگے پکھے مر چلے سا ہن ڈب ڈب مر چلے. اگے پکھے مر چلے سا ہن ڈب ڈب مر چلے. حضرت عرض فرماتے نے مسکرا کے میرے نبی نے انج کر کے انگلی دا اشارہ کیتا تے جدر جدر محمد دی انگلی جا رہی ادھر ادھر بدلاں دے قافلے ٹر دے لگے جا رہے. پتہ لگیا بارش خدا دی رحمت ہوندی ہے پر انتظار محمد دی انگلی دا اشارے دا پہ کر دی سی. پتہ چلیا کہ آپ بارش دی دعاواں کرانا اے صحابہ نے سانو دسیا اور دیگر دعاواں کرانا بھی ادھے تے بحث کرا وقت درکار ہے. اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دے دور چ بارش نہیں ہو رہی تے آپ اپنی قوم نو لے کے جا رہے تے بارش دی دعا نہیں کیتی, رستے چ لوٹ آئے تے امت نے عرض کیتی حضور دعا نہیں کرنی. فرمایا دعا تے بغیر ہی بارش آ جائے گی. حضور دعا تے کیتی نہیں تے آپ نے فرمایا میں ویکھیا ایک چھوٹی جی کیڑی چیونٹی کیڑی اپنے ہاتھ چکے تے آسمان ول ویکھ کے کہہ رہی ایک گناہ بندے کر دینے تے سزا سانو کیوں پیا دینا ہے. ساڈا کی قصور ہے بارش نازل فرماؤ. تو گرامی قدر حضرات بارش نازل ہو گئی تے جڑا رب کیڑی نہیں سن لیندا ہے تے جے ولی منگے جے ولی دعا منگے. اس واسطے اسی ولیاں دے دروازے جانے ہاں کہ انہاں دا رب دے نال رابطہ اس قسم دا ہے. ایدے تے میں بحث کیتی تے وقت درکار ہے. اللہ فرماتا لہم ما یشاءون عند ربہم ذالک جزاء المحسنین. اللہ فرماتا ہے تسی تے منگو تے میری مرضی ہے دیواں نہ دیواں پر ولی دل چ ارادہ ہی کر لوے تے رب فرماتا میں پورا فرما دینا. کیونکہ اللہ دی قدرت دا قانون ہے, وہ کہندا جو میں کہنا تو کری جا, پھر جو تو کہے گا میں کری جاواں گا. تو غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی پھوپھو جان دے دروازے تے بغداد دے معززین آ گئے تے آ کے عرض کی سیدہ دعا کرو بارش آ جائے. حضرت بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ غوث پاک دی پھوپھو فرما دیا چلو ٹھہر جو دعا کر رہے ہیں. آپ نے جھاڑو پکڑیا تے اپنے سین دی صفائی شروع کر دیتی. لوگوں نے خیال آیا کہ اسی معزز علاقے دے بندے آیا تے بی بی جان نو عرض کیتی حضور دعا کرو بارش دی تے بی بی جان گھر دے کم پیاں کر دیاں. لوگ عرض کیتی لاجپال اسا سید زادی سمجھ کے آیا بارش دی دعا کرو تے تسی گھر دی صفائی شروع کر دیتی ہے. ہنس کے فرما دیا ٹھہر جو تو انو تے بارش ہی چاہیے ہے نا. اعلی حضرت فاضل بریلوی نے فرماتے ہیں کہ ساڈے بریلی شریف دے اندر ایک مجذوب والی سن. مجذوب عورتاں والا لباس پہن کے رکھ دے سن, چوڑیاں پہن کے رکھ دے سن, نماز نہیں سن پڑھ دے, مجذوب والی سن.
مجذوب دے تے بحث کرا تے وقت درکار ہے پھر کہ مجذوب کنوں کہندے انہاں تے چونکہ شریعت لاگو نہیں ہوندی جس طرح بے ہوش بندے تے پاگل ہوتے شریعت لاگو نہیں ہوندی نابالغ بچے تے شریعت لاگو نہیں ہوندی اس طرح مجذوب تے بھی شریعت لاگو نہیں ہوندی حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ چوڑیاں پہن کے رکھ دے سن عورتاں والا لباس تے نماز نہیں سن پڑھ دے یاد رکھیں مجذوب تے پاگل چے فرق ہی ہوتا ہے کہ مجذوب دے سامنے اگر شریعت دی گل کیتی جاوے نبی پاک دی کو حدیث بیان کیتی جاوے تو اس شریعت دے مسئلے دی مخالفت نہیں کرے گا اگر مجذوب ٹھیک ہویا اگر وہ مخالفت کرے کہ سمجھو اے مجذوب ولی نہیں اے پاگل ہے پاگل تے مجذوب جو مین فرق ہے ایک دن کسی نے آکھیا بابا جی نماز پڑھیا کرو فرمایا چلو پڑھنے ہیں اسے ویلے مردہ والا لباس پہنے ہیں تو جامعہ مسجد دے وچ نماز پڑھن واسطے آگے بہت بڑا ہزاران دا اجتماع ہے جدو امام صاحب نے آکھا نا اللہ اکبر حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ چیخ ہمار دے مسجد جو باہر آگے تے فرمان لگے میرا سہاگ لٹن لگے ہو آگے باہر آل حضرت فرماتے ہیں کہ بریلی شریف جو بارش نہیں ہو رہی تو لوگا ایک دن عرض کی تھی حضور دعائی کرو بارش آ جائے تے حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ نے ایک پتھر پکڑیا پتھر پکڑ کے تے اپنی چوڑیاں اس طرح سامنے کیتیاں تے پتھر اس طرح کر کے نا تے چوڑیاں وال فرمان لگے یا تے بارش نازل کرو تے یا اپنا سہاگ واپس لے لو آل حضرت فرماتے ہیں اجے بابے دے الفاظ پورے نہیں ہوئے تے چھم چھم بارش بھی آ گئی جدو اللہ والے مانگتے بغداد دے لوگاں بھی جدو عرض کی تھی نا سیدہ بارش دی دعا کرو اسی دعا کرا بنایا غوث پاک دی پوپو جان لے پر میں توانو تے بارش دی لوڑے میں بارش پوا دینی ہوں جن ویلے آپ نے اپنے بیڑے دی صفائی کر لئی اپنے بیڑے جکھ لوگے آؤ سامان والی جھولی پھیلوا لئی عرض کر دیئے یا اللہ میرے نانے دی امتی آئے نے عرض کر دیئے منو سیدہ دی سمجھ کے آئے نے منو اللہ دی ولیہ سمجھ کے آئے نے عرض کر دیئے یا اللہ آج میرے راتاں تے جگراتے دا مان رہ جائے عرض کر دیئے میں ساری زندگی دی راتاں مسلح تے گزاریاں دی عرض کر دیئے رب آج میرا مان رہ جائے آج میری عزت لاج رہ جائے عرض کر دیا رب میں بارش نہیں مانگ دی بس نہیں عرض کرنی آؤ چاڑو میں پھیر دیتا ہے تروں کا دولا چاڑو میں پھیریا تے تروں کا دولا دے نعرہ رسالت نعرہ حیدری جہاں آپ کھڑے ہیں وہ پیچھے لوگوں کو نظر نہیں آ رہا آپ کی مہربانی ہے جو کھڑے ہیں آپ کی مہربانی نیچے بیٹھے آپ کو اللہ رسول کا واسطہ نیچے بیٹھے یار پیچھے کافی سڑک پر لوگ کھڑے ہیں ان کی کالیں آ رہی ہیں آپ نیچے بیٹھے آپ کی مہربانی جی تشریف رکھو جی تماسے کھلو کے ویکھے دینے تو میلاد بیٹھ کے سنی دے رہے بیٹھ کے سنیا کرو تاکہ ادب احترام بھی رہے توجہ ہے جی غوث پاک دی پھپھو نے عرض کی تھی یا اللہ چاڑو میں پھیر دیتا ہے تے تروں کا تو لا دے اجے بی بی جان نے اینا فرمایا تے بغداد دے لوگ کہندے نے چھم چھم بارش شروع ہو گئی تے لوگ کہندے نے اسی اجے اپنے گھراں تک نہیں پہنچے تے بغداد دی گلیاں چ گوڈے گوڈے پانی پیا پھردا سی میرا دل کردا ہے دا ترجمہ میں تانوں حضرت میاں محمد بخش کولو کروا کے دیواں تھوڑا ہور حوالہ بولو باہر آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنے مت کہ تیرے کوئی شہید ہی نہ ہو جائے آئی صاحب جوید صاحب فاصل لطیف صاحب یہ لنگر پہلے تو نہیں کھوا لیا کدھر ہے نا عمرے دا ٹکٹ بھی ہے چلو یا اللہ جڑا اچھا بولے عمرے دا ٹکٹ ہوئی لا کے جاؤ تھوڑا اور اچھا بولو ایک باری سبحان اللہ کہیے تو جنت چک درخت لگ دائے آج اینی سبحان اللہ بول جاؤ گھر جاؤ تو پتہ لگے میں تو جنت چ پورا باغ لگا کے آیا سبحان اللہ سبحان اللہ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے نان کے بھی ولی جداد کے بھی ولی عارف کری رحمت اللہ علیہ فرما دے لے سچے مرد صفائی والے
جو کچھ کہنے زبانوں مولا پاک منیندہ پکی خبر سانو میاں صاحب فرماتے ہیں سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ پکی خبر سانو. شکریہ جناب. یہ دیتے تو میں ایک مٹھی جی روایت سناواں تسی بول دے نہیں سبحان اللہ. میں کی کرا بھائی آج میدان احد دے اندر حضور ایک صحابی شہید ہو گئے جنہ دا نام سی حضرت مالک بن سینان. اوے چھوٹے بیٹے میلاد شریف چاہیو بیٹا میلاد شریف چاہیو ہے. یقین کرو میرے سیال کوڑ دا کلندر تے لاہور دا درویش علامہ اقبال نے فرمایا سی اے شرٹ والے بھائی دا میرے دیوال دیان کراؤ جی. اے شرٹ والے میرے والے بیٹھے بسم اللہ جی. میں بٹھان لگا جی میں بٹھان لگا نا جی میری ڈیوٹی بیٹھ. علامہ اقبال نے فرمایا خاموش اے دل بڑی محفل میں چلانا نہیں اچھا. ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں. علامہ اقبال نے فرمایا حضور دی محفل چ اونچا بولنا تے بڑی دور دی بات ہے. حضور دی محفل چ دل بھی اونچی آواز نہ دھڑک جاوے تے بے ادبی ہو جاتی ہے. ایتھے اونچی آواز نہ بولنا تے بڑی دور دی بات ہے. تے دل نو بھی کنٹرول چ رکھیا کرو. اے حضور دی محفل ہے. ایتھے یقین ہے نا کہ نبی پاک پہ ویکھدے نے تے اے ویکھی میں تینوں نبی پاک کیڑی حالت وچ پہ ویکھدے نے. اے بھی توجہ رکھیا. نبی کریم علیہ السلام ایک صحابی شہید ہو گئے. انہوں نے نام سی مالک بن سینان. جدو میدان احد دی جنگ ختم ہوئی نا تے شام نو صحابہ احد چوں گھر وال آ رہے. آپ دی ایک چھوٹی جی بچی مدینے دے باہر کھڑی. عبداللہ صاحب چشتی صاحب جیڑا صحابی آوے تے بچی انہوں پوچھے میرے ابو کتنے نے. صحابہ نو پتا سی تے ابو شہید ہو گئے. کسے صحابی بچی دا دل نہیں توڑیا. جیڑا گزرے بچی دے سر تے ہاتھ رکھ کے آکھے بیٹی صبر کر. بچی دا دل ٹوٹ گیا کہ میرا ابو کتنے کیوں نہیں دس رہے. اچانک بچی نے دیکھا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی سواری آ رہی. بچی آپ دی سواری دی محرم پکڑ کے نال نال ٹر دی مدینے دی گلی تک آ گئی تے گلاں چ گلاں پا کے پوچھ دی عمر فاروق جی اے میرے ابو کتنے نے. آپ نے پتہ سی تے ابو شہید ہو گئے. بچی دا دل نہ توڑیا. سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی رو نہ. تے میرے پیچھے حضرت عثمان غنی پہ ہوندے نے انہاں کولوں پوچھ نبی بابا کتنے نے. بچی ٹری ٹری پھر مدینے دے باہر آ گئی. ویکھیا تے حضرت عثمان غنی دی سواری آئی. بچی محرم پکڑ کے نال نال ٹر دی مدینے دی گلی تک آ گئی. تے آپ نو گلی جا کے پوچھ دی عثمان غنی جی ا میرے ابو کتنے نے. آپ نو پتہ سی تے ابو تے شہید ہو گئے نے. بچی دا دل نہ توڑیا. تے بچی نو فرمان لگے بیٹی میرے پیچھے مولا علی پہ ہوندے نے انہاں کولوں پوچھ لوی کہ بابا کتنے نے. بچی جدو پھر مدینے دے باہر آئی تو مولا علی دی سواری آئی. بچی محرم پکڑیاں تے پوچھ دی میرے ابو کتنے نے. پتہ سی ابو تے شہید ہو گئے. ایتھے پوچھ بیٹیاں بیٹھیاں نے کسے اس بیٹی کولوں جدا باپ ٹر گیا. جدا باپ ٹر جے اس بیٹی کولوں پوچھ تے اس پتر کولوں پوچھ کی حال ہوندا. پوچھ کسے یتیم کولوں باپ سے تو ٹر جاواں تے یقین کریا جے میں عید والے دن بھی دیکھا جدو لوگ سارے زمانے والے نوے کپڑے پا کے تے عید مناندے ہوندے نا جنہاں تے ماپے ٹر گئے نو عید والے دن بھی قبرستان جا کے ماپے دیا قبراں تے بیٹھ کے روندے ہوندے نے. کو کسے دے بچے نو مارے تے او کہندا میں ابو نو دساں گا. یتیم تے اے بھی نہیں کہہ سکدا ابو نو دساں گا. تیاں دا تے ماں نہیں باپ ہوندے نے. تے عید تے بھی ویراں کول کپڑے نہیں منگدیاں ابو کولوں منگدیاں کیونکہ تیاں نو پتہ ہوندا ہے کہ ویر بہناں نو انکار کر لیندے نے پر باپ تیاں نو نہ نہیں کردے. انہاں نو پیواں دے ماں نہیں کو وکھرے جے ہوندے نے. او بیٹی باپ دا انتظار کر رہی تے باپ نہیں آیا نا جے. مولا علی دی سواری دی باگا پکڑ کے کہنے کہ مولا علی میرے ابو کتنے نے. آپ نے پتہ سی ابو تے شہید ہو گئے نے پر بچی دا دل نہ توڑیا. سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی روی نہ. میرے پیچھے ابو بکر صدیق بھی ہوندے نے
انہاں کو پوچھ لوی تیرے بابا کتھے نے نوجوان بچی ٹری ٹری مدینے دے باہر آ گئی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی سواری آئی تے وہ ہارا پکڑ کے کہنے لگی ابو بکر جی میرے بابا کتھے نے آپ نو نہیں سی پتہ ہے بابا شہید ہو گئے نہیں سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی رونا تیرے بابا میرے پیچھے پہ نے ادھر صدیق اکبر دے لباں چوں نکل گیا ادھر اسرائیل روح لگے جا رہے اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جا عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا اللہ نے فرمایا ساڈا قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے ساڈا قانون بدل جائے یار دا یار نہ جھوٹا پہ جائے فرمایا روح واپس لے جا اونچا بولو سارے تھوڑا جانا سیٹ کرو جو مزہ نہیں آ رہا زندہ باد آمین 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 بسم اللہ بیٹھے انہیں مانا پتہ چلیا کہ او دے بندیاں دے لباں چوں نکلن دی دیر او دا وعدہ تو بولتے انڈیا چ نا ایک شہر ہے احمد آباد اتھے ایک اللہ دے ولی گزرے نے حضرت قطب عالم رحمت اللہ علیہ اچھ شریف دے سادات خاندان وچ انہیں آپ تہجد دی نماز پڑھن جا رہے تھے آپ نہ کسی چیز نہ اندھیرے چ ٹھوکر لگی تے آپ ڈگ دے بچ گئے تے اندھیرے چ اس چیز نو ہاتھ لگایا تو سخت محسوس ہوئی تے فرماتے نے ہورے لویا ہے ہورے لکڑی ہے ہورے پتھر ہے اٹھ کے فرماتے نے ہورے کی ہے سویرے اٹھ کے لوگاں ویکھیا تو ایک پاسے لوہا ایک پاسے لکڑی ایک پاسے پتھر ہے تے ایک پاسے ویکھ کے لوگ کہندے نے ہو رہے کیے میں کتابت پڑھیا کہ انگریز جدوں بڑے صغیر تے حکمران بنے تے اس چیز نو کٹ کے یورپ دی لیبارٹریاں چ بھیجیا تے رپورٹ آئی تے اوپر لکھا سی ایک پاسے لوہا ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے پتھر ہے ایک پاسے ہو رہے کی سچے مرد صفائی والے جو کچھ کہنا زبانوں مولا پاک منیندہ او ہو پکی خبر یا سانو غوث پاک دی پھپھو نے عرض کی تھی میں بس اینا ہی کہنی ہاں کہ بیڑا میں صاف کر دیتا تے تروکھا تو لا دے چھم چھم بارش آگئی ان پتہ لگ گیا داد کے بھی ولی تے نان کے بھی ولی بولو سبحان اللہ آؤ ایک گل ماں دی تے ایک ابو دی بھی سناوا تو انہوں پتہ چلے جڑے غوث دی اسی 11ویں دلانے ہو غوث پاک ہے نا کون انہوں دی شانہ تے عظمت عقید ہے آپ دے والد گرامی دا اسم گرامی نام مبارک حضرت سیدی موسیٰ جنگی دوست ہر ویلے جنگ کردے سن جہاد کردے سن تلوار چلامت دے بڑے ماہر سن دن نو روزہ رکھ دینے تے نال جہاد کر دینے تے رات مسلح تے گزار دینے بڑے پاکیزہ نوجوان سیدزادے امام حسن دی اولاد آپ فرماتے ہیں کہ میں ایک دریا یا نہر دے کنارے تے جا رہا تے افطاری دا ویلا ہو گیا تے روزہ افطار کرنا میرے نبی نے فرمایا افطاری چی جلدی کریا کرو انہوں لیٹ نہ کرو انہوں نے خیال آیا کہ میں افطاری کر رہی ہے تے نہر دا پانی چاہ رہے تے کھامن واسطے کوئی چیز بھی نہیں اچانک دیکھیا کہ ایک سیب پانی چ رڑدا آ رہے ہیں تے خیال آیا پانی چ پہ رڑدا پکڑیا تے جلدی جلدی روزہ افطار کر لیا جو ہی سیب کھادا نا تے اندروں آواز آئی اے بیگانہ سیب کھا لے تے مالکہ نو پوچھ کے کھادا ہی ہائے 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 نوجوان ینگ بالکل ایک سیب بیگانہ کھا لیا تے اندروں ہوک اٹھی بیگانہ سیب کھا دے آئی تے پوچھ کے کھاتا ہی مالک رو ایتھے ارباں کھرباں کھا دی جا رہے یتیمہ دا مال کھا دی جا رہے سود کھا دی جا رہے ایتھے شراب پیتی جا رہے زنا کیتی جا رہے دودھ چ پانی پائی جا رہے پر اندروں کدے ہوک نہیں اٹھی کہ تو ظالمہ کر کے رہے کیوں
اندروں روح کیوں نہیں اٹھدی؟ اج کیوں نہیں اٹھدی؟ کیونکہ اسا اپنے ضمیر نو مردہ کر دیتے ہیں۔ اسی نیکی دا کم نہ کرنے آتے نہ اپنے اسا روح نو روشن کیتا تے نہ وہ خیال کر دی، اسا اپنا ضمیر ہی مار دیتے ہیں۔ محفل جو موبائل چوری کر کے لے جاتے، جتی بیگانی پا کے مسجد جو لے جاتے۔ پر میری ملت نوجوانوں یاد رکھیے گا، ایتھے تے تسی مال کھا بھی لوگے، کسے دا حق کھا بھی لوگے، پر قیامت والے دن پوچھ بڑی ڈاڑی ہو جانے۔ پل صراط دے 7 مرحلے نے 7 وال نالو باریک تے تلوار نالو تیز پل دوزخ دے اوپر رکھ کے حکم ہوئے گا سارے گزرو۔ نمازی بھی گزر جانگے، حاجی بھی گزر جانگے، سخی بھی گزر جانگے، بڑے بڑے تہجد گزار گزر جانگے، پر او جڑا آخری 7واں مرحلہ ہے نا، او حقوق العباد دا بندے دے حق دا، اتھے بڑے بڑے نمازی بھی اڑ جانے نے، بڑے بڑے حاجی اڑ جانے نے، بڑے بڑے سخی، بڑے بڑے تہجد گزار اڑ جانے نے۔ کیوں؟ اور رب دے حق تے پورے کر کے آئے، پر بندے دے حق چونہ ڈنڈی مار دیتی۔ میں کتابت پڑھے کہ بادشاہ کیوں دا نام سی حکم بن عبد الرحمن ثالث، اپنے لشکر دے نال سفر تے جا رہے تے جنگل وچ رات ہوگی تے رات نو انہیں جنگل چ قیام کیتا تے اتھے ایک گائے پہ چڑھ دی تے اتھے لشکر نے گائے نو ذبح کیتا، گوشت بنا سالن پکایا تے کھا گئے۔ وہ گائے اس جنگل دے قریب ایک مائی وڈیری ایک گاؤں وچ رہن والی بیوہ عورت دی گائے سی، جا کے کسے مائی نو دسیا کہ بادشاہ دا لشکر آیا ہے تے انہاں تیرا بکری نو ذبح کر کے نو گائے نو ذبح کر کے تے کھا لے۔ صبح ہوئی تے مائی لاٹھی ٹیک دی نا جنگل وال ٹر پئی تے راہ وچ ایک نہر تے نہر دا پل آیا، مائی پل تے کھلو گئی، ادھر بادشاہ لشکر جنگل چوں لے کے ٹریا تے بادشاہ نے بھی اس نہر دے پل تو گزرنا سی۔ جب بادشاہ دی سواری آئی تے اس مائی وڈیری نے بادشاہ دی سواری دیا محرم پکڑ لیاں تے کہنے لگی بادشاہ ذرا زمین تے اتر۔ بادشاہ اتریا تے کہنے لگی میں سامنے پنڈ دی ایک بیوہ عورت آن تے میری ایک ہی گائے سی، اتا دھد بیچ کے میں گزارے کر دی تے تیرے لشکر نے میری گائے ذبح کر کے پکا کے کھا لئی ہے۔ تے مائی بادشاہ نو کہنے لگی حساب ایس پل تے دینا ہی کہ اوس پل تے دینا ہی۔ بادشاہ دی چیخ نکل گئی تے رو کے کہنے لگا مائی حساب اتھے ہی لالا اتھے نہیں دیتا جانا۔ بادشاہ نے 70 گائیاں دے کے مائی راضی کر لئی۔ میری ملت نوجوانوں صرف تقریر سن کے غوث پاک دا ذکر سن کے لنگر کھا کے سبحان اللہ کہہ کے ہاتھ چک کے نہیں جانا، کچھ لے کے جانا ہے۔ آج تو ہاڑے ذمہ کسے دا حق کے نا ایتھے ہی دے کے ٹر جایا جی، اتھے بڑا مشکل ہو جانا جی، اتھے نہیں جے دیتا جانا۔ مت سمجھے آجے کہ خبریں میں بڑیاں نیکیاں کر کے چلے میں نیکیاں دے پہاڑ کٹھے کر کے نمازاں بڑیاں پڑھ کے چلے اتھے نیکیاں بھی دینیاں پہ جانیاں تو گناہ بھی اگلے دے اپنے ذمہ لینے پہ جانے نے، یہ حق مار کے گئے۔ اتھے حضور نے فرمایا مفلس انسان غریب انسان او ہونا ہے جن نیکیاں بھی دینیاں پہ جانیاں تو گناہ بھی پلے پہ جانے، لہذا اتھے سارے دے حق ادا کر کے جایا گیا۔ غوث پاک دے ابو جی نے ایک سیب کھا لیا، ایک سیب تے اندروں آواز آئی کہ یہ سیب مالکہ نو پوچھ کے کھاتا ہے۔ ضمیر زندہ سی نا، نماز پڑھی تے جدرو پانی آ رہا سی ادھر ٹر پہ کہ ادھر پانی آ رہا تے کدھر کو سیب رڑتا آوے گا، ٹورے ٹورے تھوڑی دور گئے تے دیکھا دریا دے کنارے ایک سیباں دا باغ ہے تے اس سیباں دے باغ دیاں ٹہنیاں دریا دے پانی چ لٹک رہیاں۔ آپ نے خیال ہے یقیناً کسے ٹہنی دے نالو سیب ٹوٹ کے تے دریا چ رڑتا گیا جڑا میں کھا لیا ہے۔ پتہ کیتا اے باغ دے مالک کون ہے؟ پتہ لگا سید زادے نے، نام حضرت سیدی عبداللہ سومی اوہی غوث پاک دے نانا جی۔ نوجوان سید زادے جا کے بابا جی دے سامنے ہاتھ جوڑے تے عرض کی تھی بابا جی میں تو ہاڑے باغ دے کو سیب رڑتا پانی چ کھا بیٹھا تے معافی دے دیو۔ سید نے سید وال ویکھیا، ولی نے ولی وال ویکھیا تے پیغام دیا ہے، کبھی پیغام لیا ہے، الفت میں نگاہوں سے بڑا کام لیا ہے۔ وہ اکھا اکھا چی گل ہو گئی تے ولی نے ولی نو پہچان لیا
आख्या बाबा जी ये तो सेब खा बैठा ते बगैर इजाजत खा बैठा, माफी दे दो। वो भी वली सन, उन्होंने ख्याल आया इस दौर च एडा पाक नौजवान जिहड़ा एक सेब खा के माफी मंगन आ गया। हुण मूंगफली दे दिन आ गए ना, अद्धा किलो मूंगफली लैनी है ते पा चेक कर जानी है ना। ये हसन वाली नहीं है, रोन वाली गल है। कयामत नूं देना पै जाना है तो गिरबान पकड़िया जाना है। मत किसी को बगैर पुछिया किसी दी चीज खा लवे। इबादत की लज्जत खत्म हो जानी, दिल का सुकून खत्म हो जाता, घर में सुकून नहीं आता। इंज दे कम करिए, लड़ाइयां झगड़े खत्म नहीं होंगे घर च, क्योंकि दीवे च तेल पा के बाली दे, पानी पा लीए ते पानी पा लीए ते दीवा नहीं बलदा। आ जिहड़ा तेरी जिंदगी दा दीवा पिया बलदा, इहदे च हलाल रिज़्क डाली, फिर सुकून मिलेगा, फिर रोशनी मिलेगी। अपनी औलाद दे जिस्म च किधरे हराम का लुकमा ना डाल के जाया जाए। नबी पाक जब नमाज पढ़ानी तो एक सहाबी सन, उन्हें फजर की नमाज पढ़नी तो जल्दी जल्दी निकल जाना, दुआ ना मंगनी। एक दिन सहाबा शिकायत की थी कि ऐ सहाबी ने ते ये दुआ मांग के नहीं जाते, जल्दी जल्दी चले जाते हैं। हुजूर ने फरमाया कल आमद ते रोक लिया जी। वो रुक गए। नबी पाक ने फरमाया सुनिया नमाज पढ़ के चले जाते हो तो दुआ नहीं मंगते। अर्ज की या रसूल अल्लाह, असल च तुहानू पता अजकल मदीने खजूरां दा फल पक गया। फरमाया जी। अर्ज की या रसूल अल्लाह, अजकल रात नूं मदीने ठंडी ठंडी हवा भी चल रही है। फरमाया जी। अर्ज की या रसूल अल्लाह, जेड़ा मेरा हमसाया ना, उहदे घर दे विहड़े च एक खजूर दा दरख्त है ते उस खजूर दे दरख्त दियां कुछ टहनियां मेरे विहड़े च लटकदियां ने, फल पके है। रात में जो मदीने हवा चलती है ना तो थोड़ियां खजूरा मेरे वेड़े च भी डिग जांदियां। मैं नमाज फजर दी पढ़ के जल्दी जल्दी घर चला जाना, किधरे मेरे बच्चे उठ के मेरे जावन तो पहले बेगानियां खजूरा ना खा ले। ते मैं अंधेरे च जाके सारियां खजूरा इकट्ठियां करके अपने हमसाए दे वेड़े च सट देना, किधरे कोई हराम दा लुकमा मेरी औलाद दे पेट च ना चला जाए। इन्हू कहंदे ने तरबियत। गौसे पाक दे नाना जी दे सामने जदों हुजूर गौस पाक दे अबू जी ने जवानी च हाथ जोड़े ना, अर्ज की सेब दी माफी दे दियो। वली नूं ख्याल आया ये बच्चा जाया करने वाला ते नहीं, इन्हू ते कोल रखना चाहिए। फरमांदे ने पुत्र बगाने सेब खाइए ते माफियां एडी जल्दी नहीं लभ जांदियां। आख्या बाबा जी फिर किवें माफी देओगे? फरमाया जेड़े बाग दा सेब खादा ना ओनू 6 साल गोडी कर, 6 साल गोडी कर बाग दी, फिर सोचांगे माफी देनी है कि नहीं। गौसे पाक दे अबू जी ने आख्या हुजूर तुसी सेब दी माफी दियो, मैं 6 साल गोडी कर लवांगा। पूरे 6 साल बाग दी गोडी कीती, एक सेब दी माफी वास्ते, क्योंकि हिसाब ऐसे पुल ते बराबर करके जाने ने उस पुल ते औखे हो जाने। 6 साल गोडी कीती ना, फिर आगे माफी लेते। अर्ज की हुजूर 6 साल मुकम्मल हो गए थे, हुण माफी नहीं दे देते। फरमाया नहीं, अजय माफी दे दिन पूरे नहीं हुए, 6 साल होर गोडी करो। हाथ जोड़ के ऐसे करते ने लजपाला, मैं 12 साल गोडी कर लवांगा, पर जे फिर भी सेब दी माफी मिल जाए सौदा महंगा कोई नहीं। नौजवान एक सेब दी माफी वास्ते गौसे पाक दी अपा जी ने 12 साल गोडी कर ली। 12 साल के बाद माफी लेने आए। गौसे पाक दे नाना जी ने फरमाया माफी देवागा, पर तेन एक मेरी शर्त पूरी करनी पवेगी। अर्ज की थी लजपाला शर्त की है? फरमाया मेरी एक बेटी जवान हो गई है, अखा तू नबी दी है, दिमाग दी मजूर है, कन्ना दी डोरी है, जुबान दी गुंगी है, हाथां दी लूली ते पैरां दी लगड़ी है, ते ओदे नाल शादी कर लवे जां मैं सेब दी माफी दे देवांगा। हाथ जोड़ के अर्ज की थी लजपाला मैं तैयार हूं कि इंज भी माफी मिल जाए सौदा महंगा कोई नहीं। नौजवानों जिहड़े वेले निकाह पढ़ दिता गया गौसे पाक दे अब्बा जी फरमा देने, जदों मैं रात नूं दुल्हन दे कमरे च गया ते देखिया कि बड़ी सोहनी सैयदादी बैठी हुई है, दौड़ के बाहर आ गए। कहने लगे बाबा जी वो जेड़ी नौजवान बच्ची अंदर बैठी है वो ते मेरी बीवी नहीं। फरमाया क्यों? आख्या तुसा आख्या सी दिमाग दी मजूर है, अखा दी नबी नहीं है,
کنا دی ڈوری ہے زبان دی گنگی ہے پر او تے بڑی تندرست بڑی حسین عورت فرمایا جا پترا ہوئی تیری بیوی ہے نہیں سوا دے آکھیا میری بیٹی دماغ دی معذور ہے کیونکہ میری بیٹی نے ساری زندگی کدے گناہ دا خیال بھی نہیں کیتا اس واسطے نبی نہیں ہے انہیں ساری زندگی کدے اکھنال گناہ نہیں ویکھے اس واسطے کنا دی ڈوری ہے انہیں کدے گانے نہیں سنے اس واسطے زبان دی گنگی ہے انہیں کدے زبان نال گالاں نہیں کڈیاں ہتھاں دی ڈوری ہے ہتھاں دی معذور ہے کیونکہ ہاتھ نہ کدے گناہ نہیں کیتا او پیراں تو لنگڑی ہے کیونکہ ٹر کے کدے گناہ وال نہیں گئی شیخ پورا دے نوجوانوں پتہ چلیا جدو باپ انج دا ہوے ماں انج دی ہوے اولاد غوث پاک جمدی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ ہن بولو گے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ آمین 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 میں تربیت دے طور کے نوجوانہ نہ گل کر رہے ہیں میں دیکھ رہے کہ سارا اجتماع نوجوانہ دے اج ہر نوجوان تے ہر باپ چاہتا میری اولاد نیک ہو جائے غوث پاک دا ذکر سنن والے ہو یاد رکھیو اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے اولاد او کر دیئے جو ماں باپ کر دے ماما بہنہ بیٹیاں تشریف فرمانے میں انہ دے نام بھی ایک پیغام دینا چاہنا آج میرا پیغام دے وندہ دل پہ کر دا کیونکہ میرا عنوان ہے نا بھائی میں عنوان تو تھڑکنا نہیں چاہنا ماں جدو آٹا گندی اٹھ کے مسلح بچھا کے اثر دی نماز پڑھے گی نا تے بیٹی بھی ضرور پڑھے گی تے جیڑا باپ 9 بجے صبح اٹھے او دا پتر فجر دی نماز جماعت نہ تے نہیں نہ پڑھے گا جیڑا باپ سگریٹ چھپ کے پیوے او تے پتر نے چھپ کے نشہ کرنا ہے جیڑی ماں انڈیا دی فلم ویکھے تے پتر نو دودھ پلا دیا او انڈیا دے گانے سنے مینوں دسو اس ماں دا پتر بڑا ہو کے ولی بن سکدا ہے کیونکہ ککر دے بوٹے نو انگور نہیں لگ دے ایک ماں ہوندی سی جڑی کھندر دی چادر سر تے لے کے تہجد دی نماز پڑھ دی سی تے او ماں تہجد دی نماز پڑھ کے فجر تو پہلے نہ سے لسی رڑک لیندی سی نالے سورہ یاسین زبانی پڑھ جاندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی پتر بڑا ہو کے بابا فرید بندا ہوندا سی کدے او کھندر دی چادر والی او تہجد پڑھنے والی ماں واپس آجے بابا فرید تو دوجا نہیں ہونا کو غلام فرید تے آوے ہی آوے دوسرا داتا صاحب تے نہیں ہونا کو داتا دا غلام تے آوے ہی آوے یہ چاہتے ہونا کہ بیڑیا چا سکون ہو جائے نبی پاک دی شریعت دے دائرے دے بیچ آلو اپنے گھر دا ماحول بناؤ جڑا نبی دے بیڑے دا ماحول سو رات نو ٹی وی بند کر کے نا تے اپنی بچیاں نو سیدہ زہرا پاک تے نبی پاک دی ازواج مطہرات دے قصے سنایا کرو تے پترا نو نبی پاک دی سیرت طیبہ سنایا کرو یہ چاہتے اولاد با ادب ہو جائے یہ چاہتے ہو کہ اگلی نسلہ چ ولی پیدا ہون تے عالم تے حافظ قرآن پیدا ہون پھر اپنے گھران دے اندر انڈیا دا تے ہندوستان دا تے یہودیاں دا کلچر ختم کرو نبی پاک دے دین دا کلچر پیدا فرماؤ بیٹیاں تے سیرت پردے دیو اج دی بیٹی کل دی ماں ہے لہذا اپنی بیٹیاں دے سیرت پردہ دیو تسی اس نبی دیاں بیٹیاں ہو اس نبی دی روحانی اولاد ہو جس نبی دی بارگاہ وچ حاتم تائی دی بیٹی کافر دی بیٹی آئی تے میرے نبی نے دے سر تے اپنی کملی مبارک رکھ دیتی کسی آنکھیا سونے آئے تے کافر دی دھی ہے میرے نبی نے رو کے فرمایا پاوے کافر دی ہے تے کسی دی دھی نا فرمایا دے سر تے چادر دے کے آن والی امت دیاں بیٹیاں نو دسنا چاہنا کہ میں اپنی بیٹی دا سر ننگا نہیں ویکھ سکدا تے سر ننگے میں غیرہ دیاں دیاں دے بھی نہیں ویکھ سکدا
غوث پاک دی امی انج دی، ابو انج دے، نانا انج دا، دادے انج دے، پھر اگو جڑی اولاد پیدا ہوئی او کیسی اولاد ہے؟ آؤ ہن غوث پاک دا ذکر تھوڑا سنائیے. اجے میں تانوں بیٹیاں دی گل سنانی ہے، جڑا مینوں انہاں آکھیا او بھی میں حضرت داعیہ قلبی والا واقعہ بھی آخر تے سنانا ہے انشاءاللہ. تے میں اج ایک ہور محفل تے بھی جانا شیخو پورے جے بھائی ٹائم تھوڑا میرے کول. اس ماں دے باپ جو جڑا پتر پیدا ہویا، ماں نے او دا نام رکھیا عبد القادر. بندہ عبد القادر، قادر دا بندہ ایسا کہ انہیں اپنے قادر نال ایسی یاری لگائی، ایسی یاری لگائی، ایسی یاری لگائی. غوث پاک رضی اللہ تعالیٰ نے بچ یتیم ہوئے تھے. ماں نے آکھا جا پتر دین پڑھ کے آ. توجہ ہے میرے والے؟ دین پڑھ کے آتے آپ بغداد گئے. غوث پاک فرماتے ہیں کہ ماں نے 40 دینار دے کے نہ تے میری آستین چ سی کے فرما پتر عبد القادر ہن تیری میری ملاقات نہیں ہونی، پر یاد رکھی مرنو مر جائیں کدے جھوٹ نہ بولی. کہ آپ ماں نے تربیت کی تھی. یاد نہ کہ راہ وچ جدوں ڈاکواں لٹ لیا تے احمد بدوی ڈاکو نے لٹ کے پوچھا کہ تیرے کول کی ہے؟ آپ نے فرمایا 40 دینار. انہیں آکھیا اے سید زادہ بڑا سونا خوبصورت بچہ. انہیں آکھیا بچیا تیرے دینار کتنے نے؟ آکھیا آپ ماں نے سیتے نے. جدو کھول کے دیکھا تے 40 دینار نکلے. آکھیا جھوٹ بولدا تے دینار بچ جانے سن نا. فرمایا ماں نے آکھیا سی جھوٹ نہ بولی، دینار تے بچ جانے سر پر ایمان نہیں سی بچنا. احمد بدوی نے رو کے آکھیا تو جھوٹ کیوں نہیں بولیا؟ فرمایا ماں نے منع کیتا. انہیں رو کے آکھیا تو ایڈا نکا جا ہو کہ ماں دی منی جاندا ہے تے میں ایڈا بڑا ہو کے رب دیا نہیں مندا تے ہووے نا تے مینوں توبہ نہیں کراندا. غوث پاک نے بچ احمد بدوی اس ڈاکو نو توبہ کرائی تے سارے ڈاکو 40 ڈاکو سن. انہیں آکھیا جے تو ڈاکو چ سردار چ سیں تے ہن توبہ چ بھی تو ہی ساڈا سردار ہے. سارے ڈاکواں نے توبہ کی تھی. میں کتابہ پڑھیا کہ اس ڈاکو دی قبر بیت اللہ شریف دے قریب بنی سی. او اللہ دا بہت بڑا ولی بنیا احمد بدوی جنہوں غوث پاک نے 55 توبہ کرائی. غوث پاک رضی اللہ تعالیٰ فرماتے ہیں جڑے ویلے میں بغداد آیا فرماتے ہیں پہلے قرآن مجید حفظ کیتا ہو. فرماتے ہیں جڑے ویلے میں درس نظامی عالم کورس کرنا شروع کر دیتا ہوں. فرماتے ہیں 40 دینار ختم ہو گئے. غوث پاک فرماتے ہیں 1 دن گزرے، 2 دن گزرے، 3 دن گزر گئے. فرماتے ہیں کئی دن واسطے کھان میں ملتا کچھ نہیں. فرماتے ہیں میں دریائے دجلہ دے کنارے چلا جانا ہوں. اتنے سویرے لوگ سبزی دھو کے جاندے ہیں. فرماتے ہیں جڑے سبزی دے پتے بچ جاندے ہیں میں پتے کھا کے گزارا کرتا رہا ہوں. فرماتے ہیں کدے کدی عالم ہی ہو جاتا ہے کہ میں بھوک دے نال بے ہوش ہو جاتا ہوں. لوگ مینوں مردہ سمجھ کے غسل کرا کے کفن پہنا کے جنازہ پڑھن لگ دے تے میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جاتا. غوث پاک فرماتے ہیں میں کئی دن بھوک چ گزارے. آج جڑا تسی ویکھدے نا مولوی ممبراں تے بیٹھ کے تقریراں کردے تے اننے پیسے لے جاندے نے. کئیاں نوں بڑا اعتراض ہوندا مولویاں تے پیسے بڑے لیندے نے. تینوں کدے مدرسے دیاں دالاں کھانیاں پین نا 9 سال استاد دی مار کھانی پوے. غوث پاک دی یارویں پکانی تے کھلانی تے بڑی سوکھی ہے نا، پر غوث پاک بننا بڑا اوکھا ہے. غوث پاک رضی اللہ تعالیٰ جدو عالم بنے نا 9 سال دا کورس کر کے 8 سال دا درس نظامی حفظ قرآن کر کے عالم بنے تے آپ نے ایک مدرسہ بنایا. ایک پنڈ دی مائی آئی پتر لے کے تے غوث پاک نو کہہ لگیا میرے بچے نو بھی عالم بناؤ. آپ نے بچہ داخل کیتا. چند دن بعد مائی نو خیال آیا پتر نو ویکھ کے آواں پتر نے کتنا پڑھیا ہے. مائی ملن آئی دیسی گھیو دے پیڑے بنا کے نا تے مائی بچے واسطے لے کے آئی تے ویکھیا تے بچہ او مدرسے دے ویڑے چ بیٹھ کے نا تے سکی روٹی دے ٹکر دال وچ بھگو کے پیا کھاوے. مائی نے ویکھیا بچہ تے بڑا کمزور ہو گیا. مائی نو بڑا غصہ آیا کہ میں تے چوریاں دے کے پالیا سی تے بابے دال کھلا کے میرے پتر دا کی حال کر دیتا ہے. مائی بڑے غصے نہ غوث پاک دے حجرے چ گئی تے غوث پاک اندر مرغے نہ روٹی پہ کھا. مائی نو ہور غصہ کہنے لگی میرے پتر نو دال کھلا کمزور کر دیتا تے بابا اندر بوٹیاں نہ روٹیاں کھائی جاندا ہے. مائی کہنے لگی وے بابا میں تے چوریاں نال پالیا سی تے ایڈا کمزور کر دیتا ہے میرا بچہ دالاں کھلا کے.
غوث پاک دے سامنے ہڈیاں دا ڈھیر سی اپنے انج کر کے ہڈیاں تے ہاتھ پھیر کے فرما کم باذن اللہ انہاں فرمایا تے او ہڈیاں دا مرغا بن گیا تے بانگاں دے کے اٹھ کے بیٹھ گیا تے غوث پاک مائی نو فرماندے نے جدو تیرا پتر بھی اس مقام تے آیا پھر پاویں دال کھایا کھوے تے پاویں مرغے کھایا کرے پر پہلے اس مقام تے آوے اس مقام تے آوے غوث پاک بننا ایڈا سوکھا نہیں حفظ قرآن کیتا درس نظامی پڑھیا اپنے دور دے بہت بڑے محدث بڑے مدرسہ بنایا جامعہ نظامیہ بغداد دے اندر لکھاں شاگرد آئے پھر غوث پاک جدو تقریر کر دے 70 ہزار دا اجتماع ہوتا سی تے میں کتاب اچ پڑھیا غوث پاک جدو تقریر کر دے تے آپ دے مجمع چو 70 جنازے اٹھ دے سن غوث پاک تقریر کر دے تے خدا دے خوف نہ لوگاں دے کلیجے پھٹ جاندے سن حضرت غوث پاک دے مرید علی بن حیدی فرماندے نے اسی گنتی کر دے ہوندے سن کہ غوث پاک دی تقریر دے بعد کنے لوگ جو توبہ کر کے گئے نے غوث پاک صرف یہ نہیں کہ بابا جی کرامتاں بڑیاں نہیں وہ عالم بھی سن یاد رکھو ہر عالم ولی نہیں ہوندا پر ہر ولی عالم ہوندا ہے علم و باج کرے فقیری تے کافر مرے دیوانہ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے مدرسہ بنا لیا ایک دن شاگرد وضو کرا لیا مرید وضو کرا لیا غوث پاک نے انج پانی دا چلو لیا ہوا چ سٹیا تے چیخ ماری پھر پانی لے کے ہوا چ سٹیا چیخ ماری پھر پانی لے کے ہوا چ سٹیا چیخ ماری چوتھی مرتبہ اپنے پیر دی جتی مبارک کھڑاواں اتار کے ہوا چ سٹیاں تے چیخ ماری او مرید جڑا وضو کرا رہا کہندا میں ویکھیا غوث پاک دی جتیاں جا تے رہیاں پر آئیاں کوئی نہیں ایک دن گزریا دو دن گزرے تیسرا دن گزریا غوث پاک نے عصر دی نماز دا ویلا تے اسے مرید نو بلایا فرمایا جب بغداد دے باہر دریائے دجلہ دے کنارے ایک کشتی آئی ہے اس کشتی تو کچھ مسافر اترن گے انہاں نے جا کے بس اینا کہہ دے میں مینوں 11ویں والے پیراں بھیجے ہے اور مرید ٹوٹیا دریائے دجلہ دے کنارے گئے کشتی آئی تے اودے چ مسافر اترے تے انہیں آکھیا جی مینوں غوث پاک 11ویں والے بابیاں نے بھیجے انہاں بڑی آؤ بھگت کیتی بڑی خدمت تواضع کیتی بڑے تحفے تحائف مٹھائیاں دتیاں تے نال غوث پاک دیاں جتیاں بھی دتیاں اس مرید نو خیال آیا بابا جی کول تے پوچھا نہیں جانا تے انہاں نے پوچھا میرے پیراں دی جتیاں تواڈے کول کیویں آ گئیاں انہیں ہاتھ جوڑ کے آکھیا او قافلے والے ہو اے غوث پاک دی جتیاں تواڈے کول کیویں قابلے دا سردار کہنے لگا جو 3 دن پہلے اسی جنگل چ گزرے ساؤں اچانک ڈاکواں نے ساڈے قافلے تے حملہ کر دیتا سارا سامان لٹ کے لے گئے کہندا جڑے ویلے ڈاکو سامان لٹ کے رہی جا رہے تے اچانک مینوں 11ویں والے غوث پاک دا خیال آیا مینوں پیراں دا خیال آیا کہندا میں اوتے جنگل وچ کھلو کے بغداد ول کر لیا تے رو کے عرض کیتی سن فریاد پیراں دیا پیراں سناوا کینو ہوں تیرے جیا من ہور نہ کوئی پر میرے جیا لکھ تینو ہوں بھولنا کاغذ تے بدیاں والے تے در تو دھکنا میں وچ ایڈ گناہ نہ ہو دے دسو تسی بخشے دے کہ کہتے ہیں غوث پاک نو میں آواز ماری ہوں تے عرض کی دی 11ویں والے آؤ جے کدے مدد نو یاد ہے میں بغداد آ کے نظرانے بے ورگاؤ کہتے ہیں اچانک غوث پاک تے نہیں آئے آپ دیاں جتیاں آ گئی آ کے ڈاکواں دے سراں چ وجدیاں نے ڈاکوش گھبرا کے سامان سٹ کے دوڑ گئے تے ڈاکواں دا سردار مڑ کے کہنے لگا قافلے والے ہو لگدا تواڈے پیچھے کوئی جوندا ہے اج لوگ کہندے نے تواڈے ولی مدد نہیں کردے چھلیا تو ولیاں دی گل کرنا ساڈے ولیاں دیاں تے جتیاں مدد کر لیندیاں ساڈے ولیاں دیاں جتیاں مدد کر لیندیاں
آمین آمین اپنی اولاداں نو قرآن پڑھاؤ تے اپنی جے تسی چاہتے ہو نا تہاڈیاں قبراں تے قرآن پڑھیا جاوے تے اولاد نو قرآن پڑھا کے جایا جائے نہیں تے داتا صاحب جا کے رات دے 2 بجے ویکھ لو اوتھے اجے بھی قرآن پڑھیا جاندا ہے پتہ چلیا جڑے قرآن پڑھ دے گئے نے انہاں دی قبراں تے بھی قرآن ہی پڑھیا جاندا اجے اپنی اولاداں نو حافظ قرآن اپنی اولاداں نو عالم دین بنا کے جاؤ غوث پاک رضی اللہ تعالی عنہ دے منن والے آپ نو 11ویں والا کیوں کہتے ہیں ادھے تے بڑیاں روایات نے مگر میں ایک دو عرض کر دے کہ غوث پاک چند دی پہلی تاریخ نو لوگوں نو مرید بنا دے سن 10 دن کول رکھ دے سن جدو چند دا دن 10واں تے رات 11ویں آؤندی سی نا اے انج کر کے سارے مریداں نو سامنے بٹھانا ایک ہی نگاہ کرنی تے سارے نو ولی بنا دینا مشہور ہو گیا 11 دناں وچ ولی بناون والا 11ویں والا 11ویں والا ساڑھے دور کے اندر چونکہ انگریزی ماحول ہے نا تے پہلی تاریخ نو لوگاں نو تنخواہ ملدی ہے غوث پاک دے زمانے چند دی 10ویں نو لوگاں نو تنخواہ ملدی سی تے لوگ اپنی تنخواہ جو تھوڑا جا حصہ نا غوث پاک نو پیش کر کے جاندے سن او جڑا لوگاں نے تنخواہ دے پیسے کٹھے کر کے غوث پاک نو دینے آپ نے او دا لنگر پکوا کے نبی پاک دا میلاد منانا چند دی 10ویں تے رات 11ویں دن 10واں تے رات 11ویں غوث پاک او میلاد نبی پاک دا مناندے سن آپ دے وصال تو بعد اوہی آپ دے مریداں نے غوث پاک دا بھی ختم دلانا شروع کر دیتا تے مشہور ہو گیا 11ویں والا 11ویں والا 11ویں والا یہ اصل چ نبی پاک دا او میلاد سی جڑا غوث پاک نبی پاک دا مناندے سن گرامی قدر حضرات غوث پاک رضی اللہ تعالی عنہ نے اپنی حیات طیبہ اللہ تے رسول دے نامے گزاری غوث پاک رضی اللہ تعالی عنہ دیا کرامات سناواں تے اتنیاں کہ کسے ولی دی کرامت کتاباں چ نہیں لکھیاں بے شمار ساری کرامات آخر تے بس چونکہ بیٹیاں بیٹھیاں تے میں حضرت داعیہ قلبی والا واقعہ نہ سنایا تے میرا گزارا نہیں ہونا جی حاجی لطیف صاحب کہتے سنا دیں گے جی اچھا بولو یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے جڑا اس تو اچھا بولے دے صغیرہ کبیرہ سارے گناہ ہی معاف ہو جاوے گرامی قدر حضرات بیٹیاں دے نام پیغام دین واسطے میں حضرت داعیہ قلبی والا واقعہ سنا دے واقع کون ہے دیوالی کے دن مدینہ طیبہ دی گلی چ گزرے ایک سونا جا نوجوان میرے نبی نے دیکھا ایڈا سونا کے چہرے تے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلوی فرماتے ہیں اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڈیق دیا کہ کدو گزرے تے ویکھ لئیے کنا کو سونا ہوئے گا وہ جڑے میرے نبی نو سونا لگا ہوئے گا رات نو سجدے چ نبی پاک نے دعا کی تے عرض کی اللہم ارزق الاسلام تحیت قلبی عرض کی یا اللہ انہوں سونا بنائے تو دوزخ چ ساڑن لی بنائے انہوں میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے رات نے دعا کی تیسری بتائی عقل بھی روندی نبی پاک دے قدمہ چاہتے تھے کہہ لگے جی میں 700 افراد دے قبیلے دا سردارہ اے مدینہ دے قریب میرا گاؤں ہے تے میں نے پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے نبی پاک نے اللہ دی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا داعیہ قلبی عرض کی تھی کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ یہ نہ کتنے اللہ نے معافی نہیں کرنا فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہنا انہیں کلمہ پڑھیا تے پھر رو رہے فرمایا ہون کیوں رونے عرض کی تھی سید العالمین ایک گناہ یاد تیرے رب نے او نہیں معاف کرنا فرمایا او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں اس قبیلے دا سردارہ کے اسی پتر پالنے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے یا رسول اللہ میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا شیخ پورا والے ہو آج بھی کئی ظالم لوگ ایسے نے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جا منت کہندے نے بڑا افسوس ہویا تو آڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی وہ ظالمہ تو اس نبی دا کلمہ پڑھیا ہے کہ جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دے گا ایسا اللہ نے قرآن مجید اچھ فرمایا یحب لمن یشاء اناثا و یحب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنو چاہاں بیٹیاں دیواں تو جنو چاہاں بیٹے دیواں قرآن جناب نے پتران دا ذکر بعد چکیتا تو دھیاں دا ذکر پہلے کیتا اللہ فرماتا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اللہ فرماتا قیامت نے بچیاں گرے بان پکڑ کے پوچھنے گیا بابا میں نے کیوں ماریا سے اس دن باپ کو کوئی جواب نہیں ہوگے گا حضرت داعیہ قلبی عرض کی تھی سونے میں 70 بچیاں دفن کر کے آیا میرے نبی زاروں کے تاروں پہ
جبریل آ کے عرض کی اللہ فرماتے ہیں کہہ دیو پچھلے گناہاں دی معافی ہے تے آئندہ نہ کری داہیہ پھر رونے فرما ہون کے رونے عرض کی تھی ایک گناہ یاد ہے رب نے وہ نہیں معاف کرنا فرما وہ بھی سنا عرض کی تھی سونیا میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں دور کسے ملک چ کئی سال لی تجارت لے جا رہا تے بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے بال نویں تے بیٹی ہوئی تو زندہ ہی دفن کرا دے سونیا میں چلا گیا تے کئی سال دے بعد آ کے دروازہ کھٹکایا تے چھوٹی جی بچی دروازہ کھولیا میں پوچھا تو کون ہے تے بچی پوچھ دی تو کون ہے انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے نے اس بچی نو رے کنے کو مان سن جنے اپنا نام نہیں لیا کہنے لگی اون والے میں اپنے ابو دی بیٹی ہوں میں بابا دی بیٹی ہوں میں سے گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی سونے میرے لمحہ جو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والے نے آکھیا بچی لے میری اللہ تعالی جفا مور لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیری راوا ویکھدی رہی ہوں میں تینوں واجا مار دی رہی ہوں عرض کی تھی سونیا بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے اودی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دایا ماری نا تیری بیٹی ہی اپنی ماں دی جان ہے عرض کی تھی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے اتنی پیاری بچی میرے خون کھولا ماریا دل کی تا بیٹی نو سینے نہ لگاؤ لواؤ پھر خیال آیا لوگ آکھنا ہے ساڑیاں دفن کردہ رہا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نے اکلو تیار کر دفن کرے آئی کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھے عرض کی تھی سونیا دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دایا ماری نا کہ دی ماں مر جائے گی بڑے چاون لپال دی رہی ہو عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے ہو وہ بیٹی راج میرا منہ چم دی ہے میں نے پیار کر دی ہے نلے کہہ دیئے بابا کتے ٹر گیا آواز ہے میں تیری راوا ویکھ دی رہی ہوں میں تیری امیکا کر دی رہی ہوں عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کہن لگی بابا جوڑے لے کے نہیں آیا ہو آجا منو جوڑے لے دے بابا میرے کھلونے لے کے نہیں آیا ہو آجا پداور چلنے کھلونے لے دے آجا نان کے چلنے ہو عرض کی تھی سونیا بچی نو میرے چاہ چڑے ہوئے نے میں بچی نل بول دائی نہیں کملی والے جنگلے آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے ہو وہ بچی اپنے دو پٹے نول میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پیلا دیئے نلے کہہ دیئے بابا چھوے آج ہو بڑے سالہ دت کے آیا ہے آجا گھر چلنے ہو عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں اولادا والے ہو تیرا ہو دلے اج بھی باپ گرے آوے پتر سو جاندے اج بھی دھیے پیوان دیا راما اڑیک دیا نہیں اج بھی باپ گرے آوے کوئی نصیبہ والا پتر سکینے لگے جاوے اج بھی دھیے دوڑ کے پیوان جفے مار لے دیان عرض کی تھی کملی والے قبر تیار بچی قریب ہی مانو قبر جو دھکا مارے ہو بچی دیا چیخ نکل گئی ہو نہ مٹی پاندارے انہیں نکل کے ہاتھ جوڑ لے رو کے کہنے لگی بابا ماری نا میں تیری راوا ویکھ دی رہی ہوں میں بابا ماری نا میں تیری اڈیکاں کر دی رہی ہوں میں بابا ماری نا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی میں بابا ماری نا میں کھلونے نہیں مگدی بابا ماری نا میں جوڑے نہیں مگدی بابا ماری نا میں نوڑ کبھی نہیں جاندی
तेरी सूरत में के जिंदगी गुजार देवांगी। अर्ज की कमली वाले तरसनाया मिट्टी पांदा रहे ओ बाबा बाबा कर दी रही। अर्ज की सोने ओदे कन्ना दी अज भी आवाज मेरे कन्ना च गूंजदी है। ओदियां बाबा बाबा दी आवाज़ां आउंदियां ने। तेरी रातां दी नींद मुक गई हो, तेरे दिनां दा आराम खत्म हो गया। अर्ज की सोने ने निके निके हाथ जोड़े कह लगी बाबा ये भी नहीं कहती मारी ना हो, तेरी बेटियां मार जाओ पर जाती बारी दस जाओ मेरा कसूर की है। अर्ज की सोने मैं मिट्टी पांदा रहा इन्हें आओ समाउन वाले वेखे आओ। कह लगी नीली छत वाले आओ इन्हां बेटियां ने पैदा ही क्यों करना है, कदों तक मरदियां रवांगियां। कह लगी रब्बा मैं सुनिया तेरा एक नबी आना है, उन्हें आके बेटियां नूं सीने नाल लाउणा है। कह लगी वे आने वाले आओ जरा जल्दी आ जा धियां मर चलियां ने। अर्ज की सोने बची दफने हो गई ए धियां लई परदेस वे बाबल ते पुत्रा लई जागीरा। चुप रहना हो मुँह कुछ न कहना ए दिया दिया तकदीरा। कौन दिवाली ज़ारो की दार पे तेरे आका ए नार सरकार की दाढ़ी मुबारक तर हो गई। साहबा धाड़ा मार के रो रहे। किसे कहता या चुप कर जाओ क्यों क्या नबी ने लाना है। तेरे आका ने फरमाया था या एक बारी फिर उस बेटी की गल सुनो जेड़ी मुहम्मदियां भी कहीं कर दी टुर गई। दूसरी बारी गल सुनाई तो मेरे आका फरमाया एक बारी फिर सुना।